اللہ الرحمن الرحیم۔ بڑی مدت توں بعد مہمان آیا، کیتے ترلے رات نہ رہیا۔ بڑی مدت توں بعد مہمان آیا، کیتے ترلے رات نہ رہیا۔ محبتاں بھری فرمائش کیتی ہے جناب مختار احمد بھٹی صاحب، باقی جیہڑے میرے دوست عثمان صاحب ہن، انہاں دی پرزور فرمائش ہے بھئی بڑی مدت توں بعد مہمان آیا، کیتے ترلے رات نہ رہیا، سہہ واسطے پائے نالے ہتھ جوڑے، اوہنوں کجھ احساس نہ تھیا۔ تے زوری چوک چھڑائے میں ونجن نہ دیواں۔ علی انان صاحب۔ جی۔ زوری چوک چھڑائے میں ونجن نہ دیواں، بہوں چر تائیں جھگڑا پیا، اکھ اودے ای اسلم مغل دی رہی، جیہڑے پاسے او ٹر گیا۔ واہ۔ ہنجاں اسلم راٹھ بنیندے نوں، دکھ ہر دا چانا پوندا۔ او سکا اسلم راٹھ بنیندے نوں، دکھ ہر دا چانا پوندا۔ ہووے شوق جے چنگیاں سنگتاں دا، ڈھڈوں مخلص راہنا پوندا۔ ہووے دل اچ حب جرنیلی دا، وت کارگل تے باہنا پوندا۔ ہووے شوق جے مصر دے تختاں دا، پہلے کھوہ وچ ڈھاہنا پوندا۔ تے کدی میرے وی ڈھیر وسائل ہوندے، اوہدے بوہے اگے کوٹھی پائی آ۔ تے جس پاسیوں گزر جناب دی ہوندی، اس پاسے گیڑ لوائی آ۔ انہاں مدت توں سکدیاں اکھیاں نوں، حفیظ صاحب، انہاں مدت توں سکدیاں اکھیاں نوں ہر روز دیدار کرائی آ۔ مڑ اسلم ڈھول گوا ڈوندا، اس ہجر توں چوک چھڑائی آ۔